پیارے، السلام علیکم۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ تے بھلوان صاحب دی ریڑھی جیہڑی پیالاں دی سی نا، اوہی روڈ تے سی۔ بھلوان صاحب دی؟ ہاں جی۔ ریڑھی؟ ہاں جی۔ کاہدی سی؟ اوہ تے پیار دی ریڑھی لائی بیٹھے نیں۔ پیار دی ریڑھی اوہناں نے لائی سی نا جیہڑی، اوہدے تے لوٹے بہتے سن۔ تسیں دھیان ہی نہیں کیتا، اوہناں وچارے دا دل ہی توڑ دتا۔ نہیں، اصل وچ نا اوہناں دی کال ڈراپ ہو گئی، پتہ نہیں کیوں ہوئی۔ اسیں اجے وی انتظار کر رہے ہاں کہ بھلوان جی آن تے بالکل اپنی ریڑھی لاہن تے ہوکا لان۔ ہاں، اوہ دوسرے کالر صاحب آئے نیں، نام نہیں آندا اوہناں دا، اوہناں دی وی تسیں تے اسیں کٹ دتی۔ نہیں بھئی، یقین کرو میں ہن تک کسے دی کال نہیں کٹی۔ اچھا۔ ہاں، اوہ اپنے آپ ہی جان، میں نہیں، کال نہیں کٹدا۔ جدوں اک دفعہ مل جاوے نا، میں اجازت لے لینا اوہناں کولوں تے میں کال نہیں کٹدا۔ تے سوہنا جیہا ناں دس دیو ساریاں نوں، مینوں پتہ ہی ہے۔ تہانوں پتہ جی؟ آہو۔ تہانوں پتہ نا ہیر آ گئی۔ آہو، ہیر آ گئی، مینوں تے پتہ ہیر آ گئی ہے، لوکاں نوں کی پتہ؟ لوکی بھلی بیٹھے نیں۔ اوہ لوکاں نوں کی پتہ ہن شہیداں آئی کہ امیداں آئی ہے، اوہناں نوں تے دس دیو نا۔ نہیں، اوہناں نوں کی پتہ، اوہ سمجھے بھاویں زلیخا آ گئی۔ آہ، چلو زلیخا وی آ سکدی ہے۔ آ سکدی ہے۔ آ سکدی ہے۔ لو تے فیر زلیخا وی میں ہی تے ہیر وی میں۔ تے ہور وی کچھ بن جاوے، چاہ فیر بندہ کرے تے پورا ہی کرے۔ نہیں، نہیں، ایہہ دوئے ٹھیک نیں فی الحال۔ اچھا، دوئے ٹھیک نیں فی الحال۔ اچھا، اچھا، اچھا۔ کیونکہ تہاڈے تاں کی کہندے نیں، رانجھے دا خیال ہیر دے نال ہی آ جاندا۔ اچھا، میرے تے دو ہی میچ ہوندیاں نیں، ہیر تے زلیخا۔ تہانوں کی پسند؟ نہیں، مطلب، ساریاں بہت چنگیاں نیں۔ مینوں تے میڈونا وی بڑی اچھی لگدی ہے۔ تے اوہ تے صحیح گل ہے، لیکن تہاڈے نال یا تے ہیر رہے گی یا زلیخا رہے گی۔ آہو، گل تے ٹھیک ہے۔ یعنی کہ ایہہ مطلب کہ چوائس کرنی پئے گی، ہے نا؟ ہاں، ہاں۔ ایہہ رولے چ نہ پاؤ فیر، مطلب چار تہانوں دسیا سی کہ چار دی اجازت ہیگی۔ چار دی اجازت ہیگی، ہن ہیر نال تے رانجھے ہوئے گا، رانجھے نال وی ہیر ہوئے گی۔ ایہہ رولا بن جائے گا فیر تے۔ زلیخا جیہڑی ہے اوہ یوسف نال ہوئے گی۔ ہور دسو، ہور باقی اتھے کیہدی گنجائش سی؟ آہو، ایہہ تے گل تہاڈی ٹھیک ہے، ایہہ تے کدی میں غور نہیں سی کیتا کہ اسیں کدی رانجھا بن کے، ہیر بن کے، سوہنی، سسی، پنوں، مہیوال بن کے سوچیا ہی نہیں۔ اسیں تے سوچیا ہی اس طرح دا نظام ہے جیہدے چ چار چار بڑا اچھا رہندا کم ہے۔ ہاں، ہے نا؟ ہو ہی نہیں سکدا۔ ایہہ مطلب رولا بن گیا فیر۔ پے گیا جی رولا۔ اوئے ہوئے ہوئے، ایہہ تے خیال جیہڑا بڑا اگانہہ ودھ گیا۔ ایہہ خیال تے فیر خیال ہویا جی۔ اس خیال نے تے پھیتی پھیتی کرتا۔ آہو، تیرا خواب تے خیال رہندی میرے نال نال نال۔ نہ کریا کرو۔ پھیرا وی پا لیا۔ ہاں، ایہہ تے ہے، پھیرا وی پا لیا تے خواب خیال وی نال نال نیں۔ ہے نا؟ جی۔ دیکھو، فیر پتہ تسیں کی کرو؟ ہاں۔ جے تسیں فیصلہ نہیں نا کر سکدے، ہاں ہاں۔ تے تسیں جیہڑے تہاڈے بڑے پیارے پیارے سنن والے نیں نا، ہے تے سارے بڑے پیارے نیں۔ آہو۔ بہت ہی اچھے نیں۔ اوہناں کولوں ایہہ پچھ لو کہ میرے نال ہیر اچھی لگے گی یا زلیخا؟ میرے نال ہیر اچھی لگے گی یا زلیخا؟ ہاں۔ اچھا۔ ایہہ اپنے اوہ دیکھو تہانوں کی کہندے نیں، کی میسج کردے نیں۔ اچھا، ایہہ تے ہن تہاڈی آواز سن رہے نیں اور تہاڈی کال نوں وی بڑا پسند کردے نیں۔ بڑی اوہناں دی مہربانی، میرا ساریاں نوں سلام، بہت پیارے نیں، بہت اچھے نیں۔ ایہہ سلام برق لا کے بھیجنا کہ اونج بھیج دینا؟ اوہناں میرا سلام سن وی لیا تے قبول وی کر لیا۔ اچھا، چلو ایہہ ودھیا ہو۔ پچھ لو۔ آہو۔ جے نہیں تے پچھ لو۔ آ گیا، آ گیا، ہنگارا آ گیا جی، بالکل۔ ہاں، آ گیا ہنگارا۔ آ گیا؟ آہو، آہو۔ اوہ کی ہوندا؟ اوہ کہندے جی، کیا بات ہے، ایہناں دی کال نہ آوے تے اسیں یقین کرو کہ پروگرام ہی ایہناں دی کال لئی سننے آں۔ اللہ، اللہ دی قسم، سچ؟ سونہہ والی گل ہے۔ اللہ اکبر۔ میں قسم تیرے سر تے ہتھ رکھ کے کھانا۔ پتہ نہیں اس دن ساڈے کول کداں سر ہووے۔ میرا سر بڑی دور ہے۔ ایہنوں مائیک تے ہتھ رکھیا، سمجھ لو۔ چلو، زلیخا وی تہاڈی تے ہیر وی تہاڈی۔ او واہ بھائی واہ، کیا بات ہے، تے بڑی موج لگ گئی۔ ہتھ رکھ لیا تے فیر کی ہو گیا؟ اچھا۔ بھاویں تسیں اس ہن، نہیں، نہیں، ایہہ وی رولا ہے نا۔ فیر تسیں کہو گے ہتھ کیہدے تے رکھیا، زلیخا تے رکھیا کہ ہیر تے رکھیا؟ ہاں، ایہہ صحیح ہے۔ ہاں، ایہہ معاملہ۔ تسیں دوویں تے آ گئے۔ ایہہ دوواں تے رکھ لیا۔ دو اکھاں نیں، دیکھو رب نے دو اکھاں دتیاں نیں، دو ہتھ دتے نیں۔ بالکل۔ نا؟ بالکل، تے اک تہانوں زلیخا وی مل گئی، اک تہانوں ہیر وی مل گئی۔ کیا بات ہے جی، میں مطلب جوڑا پورا ہو گیا۔ دوویں ای دو دو۔ میں کہیا جوڑا پورا ہو گیا۔ ہوئے نا فیر خوش نصیب۔ میں سب ایسا خوش نصیب میں۔ میں اک ہور تہانوں خوشخبری دساں۔ اچھا۔ تسی سن تے نہیں لئی؟ نہیں، کوئی نہیں سن لئی۔ چلو فیر آپس دی گل اے۔ ہاں ہاں۔ 95۔ ہاں۔ تے ہیر دی عمر وی 95۔ او بلے وے بلے۔ ایہہ ویسے اک گل اے ہیر، ایہہ ساڈی جیہڑی ہیر اے، اوہدی عمر تے کوئی 350 سال اے۔ اوہنوں ودھ کے دینی اے نا، 95 تے پہنچ گئی اے۔ ٹھیک اے نا؟ اک تے جوڑ رلاندی اے 95 دے نال۔ تے ہور، اگوں ہن عمر ودھدی جائے گی۔ 95 تے قائم رہے گا انشاءاللہ۔ ہاں، نہیں، میرے گھر the number we 195 اے۔ اچھا۔ آہو۔ نہیں، میں اپنا گھر نہیں دسدی، میرے گھر دا تہانوں پتہ ای اے۔ چلو خیر اے جناب، شاہ صاحب بہت مہربانی، سلامت رہو۔ باقی بہت اچھا شو کردے۔ بہت مہربانی۔ بہت بہت اچھا، اور سب سنن والیاں نوں میرا سلام۔ کسے نوں میری کوئی گل بری لگی، if you don't mind. خیر ہووے جناب، کوئی don't mind نہیں۔ Don't mind نہیں؟ ایہہ سب مائنڈ ای مائنڈ اے۔ بہت مہربانی، سلامت رہو شاہ صاحب، بہت مہربانی۔ ہاں، تے بھلوان دی ریڑھی جیہڑی اے نا، اوہ تسی بحال کرو۔ ایہہ بھلوان دی ریڑھی اسی بحال کرن دی پوری کوشش کرنے آں، ٹھیک اے؟ ہاں، بھلوان جی آ جاؤ، ہیر بلا رہی اے۔ ہاں، بھلوان جی آ جاؤ، ہیر بلا رہی اے۔ اچھا، تے اک گزارش کراں؟ ہاں، حکم، حکم کرو۔ پورا کرو نا؟ ہاں، ہاں۔ نہیں، نہیں، اللہ حکم توں بچائے۔ اوہ جیہڑا پچھلی واری تسی گانا لایا سی نا، آہو۔ اپنی مل گئی۔ آہو۔ تے اوہ اج لا دیو۔ اچھا، چلو میں کوشش کرنا۔ میں کن لا کے ذرا غور نال سننا۔ آہو، پہلے تسی متھا لا کے سنن ڈئے او۔ آہو نا۔ تے تہانوں پتہ سی نا کہ اج ایہنے متھا لا جھلیا میرے نال۔ اچھا، چلو ٹھیک۔ میں کن لا لاں گی۔ چلو ٹھیک ہو گیا جی، ٹھیک ہو گیا، میں کوشش کردا۔ اوکے جی۔ اوکے، اوکے، اللہ حافظ۔ اللہ حافظ، اللہ حافظ جی۔